یہ ریڈیو صدائے حریت جموں و کشمیر ہے۔ طارق محمود کھڑوں اپڈیٹ سنو۔ مقبوضہ کشمیر دی تاریخ ساز شخصیت اور عظیم رہنما سید علی گیلانی سری نگر وچ اپنے گھر وچ نظر بندی دے دوران شہادت دے درجے اتے فائز ہو گئے۔ بھارت سن سید علی گیلانی دے مناسب جنازے دی اجازت نہیں دیتی اور سری نگر وچ سخت فوجی محاصرے دے دوران انہاں کو سپرد خاک کر دیتا گیا۔ قابض حکومت دی طرفوں شدید پابندیاں دے باوجود ہزاراں دی تعداد وچ کشمیری سید علی گیلانی دی زبردستی تدفین دے خلاف سڑکاں تے نکل آئے، جس تے بھارتی فوج سن طاقت دا وحشیانہ استعمال کیتا۔ شیلنگ اور پیلٹ فائرنگ نال کئی کشمیری زخمی ہو گئے۔ ڈاؤن ٹاؤن سری نگر بھی شدید جھڑپاں دا سلسلہ مچرن تک جاری رہا۔ سید علی گیلانی دی روایتی تقریم دے نال تدفین دی اجازت نہ دینا بھارت تھی کشمیریوں دے حقوق اور جذبات کو نظر انداز کرنے دا واضح اظہار ہے۔ بھارتی قابض حکام سن سید علی گیلانی کو سری نگر دے مزار شہدا وچ دفن کرنے دی انہاں دی خواہش دے برخلاف حیدر پورہ وچ زبردستی دفن کیتا گیا۔ سید علی گیلانی اپنی پوری زندگی جموں کشمیر دے پاکستان دے نال الحاق دے پرجوش وکیل رہے۔ ہم پاکستانی ہیں، پاکستان ہمارا ہے، سید علی گیلانی دا ہی تخلیق کردہ نعرہ ہے، جڑا مقبوضہ کشمیر بچ ہن ہر کشمیری دی زبان ہوتا ہے۔ تنازع کشمیر ہوتا ہے اپنے غیر متزلزل موقف دے باعث وہ ایک دہائی تھی زیادہ عرصہ بھارتی جیلاں بچ قید و بند بچ رکھے گئے۔ سید علی گیلانی بھارتی قبضے تھی کشمیر دی آزادی دے اپنے مضبوط عزم اور واضح نظریے واسطے انتہائی مقبول اور افسانوی شخصیت دے حاملہ سے۔ کشمیریاں دے دلاں وچ آزادی دی چنگاری سید علی گیلانی سن بالی آسی، جیڑی بھارتی بندوقاں اور گولیاں نال نہیں بجائی جا سکتی۔ دوئے پاسے بھارتی حکومت نہ صرف مقبوضہ کشمیر بلکہ بھارت وچ بھی حق دی آواز دبا رہی ہے۔ مودی اور ہندوتوا دے کارکناں سن بھارت وچ بھی صحافیاں کو ڈرانے اور دھمکانے دا ماحول بنایا دا ہے۔ بھارت وچ صحافیاں کو اپنی پیشہ ورانہ ذمہ داریاں دی ادائیگی اتے سنگین نتائج جیسی دھمکیاں دا سامنا ہے، جس دا مقصد انہاں کو مودی اور انہاں دی حکومت اتے تنقید کرنے تھی روکنا ہے۔ بھارتی صحافی کرن تھاپر کو تقسیم برصغیر دے دوران جموں دے مسلمانوں دے خلاف ہون والے بڑے پیمانے اتے تشدد کو بے نقاب کرنے اتے سخت رویے دا سامنا کرنا پی رہا ہے۔ کرن تھاپر دا آخنا آسا کہ 14 اگست کو مودی دا پارٹیشن ہاررز ریممبرنس ڈے خاص طور تے بھارت وچ مسلم مخالف جذبات کو ہوا دینے واسطے آسا۔ ہندوتوا سن بھارتی صحافیوں کو واضح پیغام دیتا ہے کہ میڈیا تھی منسلک افراد کو حکومتی اقدامات تھی مطابقت رکھنی چاہیے ہے، دوئی صورت پہ انہاں کو کرن تھاپر جیسی قسمت دا سامنا کرنا پیسی۔ صحافیوں دے حوالے نال دھونس دباؤ دی بھارتی پالیسیاں تے ورلڈ پریس فریڈم انڈیکس 2021 سن 180 ملکاں وچ بھارت کو 142ویں نمبر اتے رکھیا دا ہے۔ بھارت وچ مودی دی فسطائی حکومت آزادی صحافت دا گلا گھٹ رہی ہے۔ اپڈیٹ ختم ہویا۔